بسم اللہ الرحمن الرحیم۔ کوک پاکستان کوک دی اج دی پنجابی بیٹھک دے اچیچے پروہنے جناب حافظ رخسار احمد صاحب، اسی ایہناں دے نال گاگے موجود ہاں۔ جناب والا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ حافظ صاحب، کی حال ہے؟ جی الحمدللہ سر، اللہ پاک دا احسان۔ طبیعت صحت ول اے؟ جی اللہ پاک دا شکر سر، ماشاءاللہ ٹھیک ٹھاک سر۔ اچھا حافظ صاحب، ساڈا یوٹیوب the channel اے کوک پاکستان کوک، جی۔ فیس بک پیج وی اے کوک پاکستان کوک۔ تے ساڈا ایہہ نظریہ ہے، جس طرح بابا فرید الدین شکر گنج رحمۃ اللہ علیہ نے لکھیا ہے کہ کوک فریدا کوک توں جیویں راکھا جوار، جب لگ ٹانڈا نہ گرے تب لگ کوک پکار۔ یعنی اسی عزم دے نال کم کرنا ہے، رب سوہنے دی یاد دے اندر حیاتی لنگھانی ہے۔ تے ایہہ جیہڑا کم ہے بزرگاں دا، ولیاں دا، صوفیاں دا، اپنی ماں بولی پنجابی دے وچ کلام کرنا، لکھنا، پڑھنا، سوچنا، پنجابی نوں اسی پنجاب وچ لاگو کرن لئی جدوجہد وی کر رہے ہاں۔ ساڈا ایہہ آہر ہے کہ پنجابی نوں سکولاں، کالجاں تے دفتراں چ لاگو کیتا جائے۔ تے ایہہ اک چواں صوبیاں چ وی بولی جاندی ہے زبان۔ 80% آبادی پاکستان دی پنجابی بولدی ہے تے آزاد کشمیر دی 98%، 95 توں 98% آبادی جیہڑی ہے تقریباً اوہ پنجابی بولدی ہے۔ تے ایہہ بڑی رچ زبان ہے، دنیا دی پنجویں وڈی زبان ہے۔ اج اسی اس حوالے نال گل کراں گے۔ پشاور تھی جمنا تائیں، چمبا تھی تاں ڈیرہ، بولن سمجھن لوک پنجابی، سچا سخن ہے میرا۔ حافظ صاحب، تسی ایہہ دسو کہ تسی اپنی تھوڑا جیہا، تہاڈا جیہڑا پچھوکڑ ہے فیملی دا، اپنا علاقہ کیہڑا ہے؟ ہاں سر، میرا تعلق سیالکوٹ ڈسکے دے نال ہے سر۔ جی، جی۔ تے اپنا گھر جیہڑا سر، اک نال ہی پنڈ کانولیٹ سر۔ کانولیٹ۔ جسر والا دے نال اپنا ساڈا گاؤں ہے سر، جٹ فیملی نال سر اپنا تعلق ہے سر۔ ودھیا۔ اس توں بعد نا وریا گوت ہے ساڈی۔ تے سر میں ایہہ سمجھنا کہ پنجابی جیہڑے لوک نیں، ایہہ جی بڑے پیارے تے سوہنے جیہے لوک نیں سر۔ تے دوسرا سر میں تہانوں کہنا چاہواں گا کہ تہاڈے حوالے دے نال کہ تسی پنجابی دا الحمدللہ بڑا شاندار کم کر رہے ہو سر۔ جی، جی۔ تے ایہہ اس طرح لگدا ہے کہ اسی جیہڑے سارے لوک بھلے ہوئے سن جو پنجاب دے کلچر نوں تے پنجابی نوں، تے ایہہ مینوں لگدا ہے کہ تہاڈی کم دی وساطت دے نال نا سر، ایہہ الحمدللہ پنجابی دا دیوا بلدا پیا سر، تے بڑی روشنی پھیلدی ہے پئی سر۔ تے باقی ایہہ وے کہ جو تساں فرمایا اوہ اس طرح گل ہے کہ الحمدللہ صوفیاء دے حوالے دے نال سر، ایہہ جیہڑا اپنا پرانا کلچر سی سر، ایہہ تسی دیکھو کہ پنڈاں دے وچ الحمدللہ محبت سی، یا سکون سی، پیار سی۔ تے ایہہ مینوں انج لگدا ہے کہ آہستہ آہستہ اسی لوک صوفیاء نوں چھڈ کے جا رہے ہاں، صوفیاء دی تعلیمات نوں یعنی کہ بھلائے بیٹھے ہاں۔ ہاں جی، بھلائے بیٹھے ہاں۔ مگر اسی واپس پرتنا ہے اودھر۔ ہاں، پرتنا چاہیدا۔ بھلائی جیہڑی ہے نا، اوہ ساڈی، میرا خیال ہے کہ ایہدے وچ ہی ہے کہ اسی پنجاب دے کلچر نوں فیر توں اپنائیے سر، صوفیاء دی جیہڑی تعلیمات سی سر۔ ہیر پڑھی جائے، ہاں، بالکل۔ سیف الملوک پڑھی جائے، پڑھیا جائے۔ میلے ٹھیلے ہون، ہاں۔ لوک اکٹھے ہون، گپاں وجن تے ایتھے جناب اک جیہڑا محبت دا جیہڑا ماحول ہے اوہ نظر آئے۔ اوہ سر میں عرض کرنا کہ اس طرح نا ویسے ہن پنڈاں چ اجے وی ہے۔ ہاں جی، اوہ میں سر ایہہ جاننا کہ الحمدللہ کانولیٹ چ نا سر سال بعد میلہ ہوندا کردا سی۔ اوتھے اک نا درویش سن سائیں حاکم سر۔ اچھا۔ تے ایہہ تساں سنیا ہونا ناں، قصور مند دا سر ناں۔ ہاں، بہت بہت وڈا ناں۔ اوہ سر الحمدللہ کانولیٹ چ تشریف لیاندے کردے سن۔ بہت چوٹی دے شاعر نیں۔ تے اپنے جیہڑے لوک سن، اپنے جیہڑے پرانے لوک سن نا سر، اوہ سر اوتھے آؤندے کردے سن۔ تساں مننا جے کہ مزدور ہو گیا، کسان ہو گیا، ایسے جیہڑے لوکی کدی سکول نہیں پڑھے سر، اوہناں کولوں وی تعلیم دیاں گلاں، گیان دیاں گلاں، محبت دیاں گلاں اور حتیٰ کہ فلسفہ ایڈا شاندار گفتگو کردے سر کہ بہت اچھا لگدا۔ یعنی جیہڑا ایہہ کہیا جاندا ہے کہ بندہ انسٹیٹیوشن ہوندا ہے، ہاں، ہاں۔ اوہدی بہترین مثال بابا جی قصور مند۔ بالکل۔ تے سر میں عرض کرنا واں کہ اس طرح ہوندا کردا سی کہ سال بعد پنڈ چ میلہ ہوندا سی نا سر، ساریاں دھیاں بھیناں سر، اوہناں میلے جانا کرنا، ہسنا، کھیڈنا، بہنا تے اک اچھا جیہا ماحول سی۔ انجوائمنٹ۔ اوہ مینوں ہن لگدا ہے کہ ہن اوہ جیہڑے میلے سن، اوہ اس طرح نہیں رہے۔ اوہ یعنی کہ اوہناں وچ اوہ جیہڑا اوہ والا طور طریقے نہیں رہے، اوہ جیہڑے شاعر سن یا اوہ نہیں ہن آؤندے۔ تے ایہہ مینوں ایہہ لگدا وے کہ اگر اسی اس طریقہ کار نوں صوفیاء دا جیہڑا وے، اگر اوہنوں اپنے مزاج وچ فیر لے کے آئیے تے اللہ پاک مینوں انج لگدا ہے کہ ساڈے واسطے بہت ساریاں بہتریاں کر سکدا۔ انشاءاللہ جی، انشاءاللہ اس حوالے نال اسی کم کر رہے ہاں تے شاعر دا آکھنا ہے کہ کالی رات وی مک سکدی ہے، بالکل۔ جے سوچاں وچ ہووے چانن۔ جے سوچاں وچ ہووے چانن۔ ایہہ چانن اے جی، ایہہ دیوے نال دیوا بلنا اے۔ اسیں ایتھے اک وقفہ لواں گے تے فیر دوبارہ تہاڈے نال آن لائن ہوواں گے۔ جی۔